ټول جهان اغیار اغیار شي دیوبندي بمرما ټول جهان اغیار اغیار شي دیوبندي بمرما زدا هغونه نجم څوک چې انکار کوي قرآن میں خلاف دے مابر مسلم شریف حدیث پیش کرو اللہ پیغمبر فرمائی سر موسیٰ علیہ السلام پر قبر تیرے دم اور وہ قائم یسلی فی قبر ہے دبوید قرآن میں خلاف دے مابر حدیث پیش کرو اللہ پیغمبر فرمائی انبیاء و احیاء فی قبورہم یسلون دبوید قرآن میں خلاف دے مابر حدیث پیش کرو من صلی علیہ عند قبر سمیت ہو ومن صلی علیہ نائیا ابلغت ہو سمجھ زمان قبر تنزدی راشے درود سلام ہوئی سے پخبلا علماء تغریب و پرشتوں پر ذریعہ ماتا رسول لکھی گی تبوید قرآن میں خلاف دے من بحدیث ابو داود پیش کرو ومن احدین مسلم علی اللہ رد اللہ علی روحی حتی رد علیہ السلام تبوید قرآن میں خلاف دے من بدن صحیح حدیث پیش کرو ان للہ ملائکتا سیاحین فی الارض یبلغون من امتی السلام تبوید قرآن میں خلاف دے من بحدیث ابن ماجہ پیش کرو ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق تبوید قرآن میں خلاف ہے ان کا حدیث تبرانی پیش کرو اللہ پیغمبر فرمائی عیسیٰ علیہ السلام پر آزی ثم لئن قام علی قبری بے وزمہ قبر تراشی فقال یا محمد ماتم السلام ہوگی سب جواب ورکما تبوید قرآن میں خلاف ہے بخبر باندے حدیث و انبار لگو تبوید قرآن میں خلاف ہے اور تمخیم ویلے وسم ویلما قسم دے رازمک اسمان تبلیشی اسمان زمکی طرح تلیشی خبرت پہ کعبہ قسم اللہ دا پیغمبر احادیث دا قرآن دا کلم خلاف نشی کے دے قسم دے گا وقت ما تدرد ملاوی گی زمان یو معصوم و بچے دا حفظ دا پار دا دیو مدرسو دا لارشی اگر دا حفظ معصوم راشی ما توی زپلان کے حدیث دا مرم زکدہ دا قرآن دا خلاف اور دا سلوی خروز شیخ القرآن بس کے دا امت نرمک گبرات ہوئی نور دا امت دا خارجیت پرار باندی مبوزی اور دا خلاصو ملیابو بس کی پری امت و رہنے گی چلتے بوزی بس کوئی دا یو بلگینی ورباندی او بے ولی قرون ہم دا خلق بیو بلباندی ورانک اللہ بس کی نور مبوزی معشومان انکاری حدیث طرف تا مبوزی دانا توحید و سنت اشاعت نرے قسم دے دا الحاد و سعالت دے بس دے رو بس جی نور بس یہ طول تا پتہ لگی دل کے پسند والا جو علماء دیوبند دا قافلہ دا اہلیہ کو قافلہ دا الحمدللہ دی دنیا تا پتہ تھا مادہ مولانا فیض الفقار مکشبندی رحمت برکاتہ علیہ